پورے سال توں کئی تحریراں دا ساڈا یار تحاطے قرض آئی۔ او کسے ہک ادھ خط دا ولدا دیون تہاڈا یار اخلاقی فرض آئی۔ پورے سال توں کئی تحریراں دا ساڈا یار تحاطے قرض آئی۔ ملک صاحب، ایہہ تاں آکھسو نا سیکنڈ ہینڈ شاعری نہیں ہے۔ کسے ہک ادھ خط دا ولدا دیون تہاڈا یار اخلاقی فرض آئی۔ بڑی نوازی تہاڈی، تھوڑی جئی کرم نوازی توں گھٹ ونجنا ہجر دی مرض آئی۔ او کسے گل دا پاس امید رکھوئی نہیں، وڈا ذہن تیرا خود غرض آئی۔ کیوں سکھاں واسطے ہر کوئی سجن بنیندا اے، بھلا انج وی پیار کریندا اے۔ جو تیں سجن دے تلخ رویے توں بندہ نہ مویا نہ جیندا اے، تے تنہائی دے تنگ تاریک قفس وچ جداں روح امید اختیندا اے، تاں شالا کہیں دا پیار نصیب نہ ہووی، وچوں سڑ کے آکھ بہیندا اے۔ سکھاں واسطے ہر کوئی سجن بنیندا اے، بھلا انج وی پیار کریندا اے۔ جو تیں سجن دے تلخ رویے توں بندہ نہ مویا نہ جیندا اے، تے تنہائی دے تنگ تاریک قفس وچ جداں روح امید اختیندا اے، تاں شالا کہیں دا پیار نصیب نہ ہووی، او وچوں ہسڑ کے آکھ بہیندا اے۔ ایڈی وسدی رت اچ ساڈی آس دا غنچہ نائی امر تاں کھل نہیں سگیا۔ ملک حسرت احسان بھائی، میں اک پیار نوں گال کڈھی اے اور اتنی سوہنی گال زندگی چ کسے نہ کڈھی ہوسی۔ دوجا مصرعے چ غور ہووے کہ ایڈی وسدی رت اچ ساڈی آس دا غنچہ نائی امر تاں کھل نہیں سگیا۔ کیوں؟ ایہہ پیار جے اوتری جئی شے ہے، کے ہویا مل نہیں سگیا۔ ایہہ پیار جے اوتری جئی شے ہے، کے ہویا مل نہیں سگیا۔ ساڈا کوئی انداز تہاڈے تے کر اثر اک تل نہیں سگیا۔ تاں وی یاد امید وسار تہاڈی سنجا سائیں دا ای دل نہیں سگیا۔ تخیل دی دنیا دی با اثر جہی آوازاں، ڈنگ تنگ حالات اچ کٹنے دا مخصوص جیہا اندازاں۔ گل ذرا جئی ذہن توں لاہ نہ سگدا، ایڈا میں احساس نوازاں۔ امید ہاں سیت رلایاں کیتے، تسکین ہاں سوز دا سازاں۔ ترٹا ہویا دل ہاں، زخمی جیہا روح ہاں، فکراں دا تاج محل ہاں۔ ہتھوں ہجر سموم دے جھولیاں دے گیا سڑ سک وانگ جنگل ہاں۔ حالات دے تلخ رویے توں گیا وقت توں پہلے ڈھل ہاں۔ احساس دی مرض امید مکا گئی، گیا اندروں اندروں گل ہاں۔ تائیں نکل نہ سکسی ساڈے دل چوں ہک ارمان اے، جو ساڈے پیار دے نال انصاف نہ کیتا کسے مخلص جئے انسان اے۔ تے انہیں سجن دانائی دے معاملے وچ اکا نکل گئے نادان اے۔ او جیندی سنگت امید بنا بیٹھے ہوسے اساں زندگی دا عنوان اے۔ حضور، ساڈی حالت زار تے دیون آلا کوئی خاص دھیان نہ ملیا۔ ساڈی حالت زار تے دیون آلا کوئی خاص دھیان نہ ملیا۔ تکلیف دا سانجھا زندگی دے سفریں دوران نہ ملیا۔ سکھ دے ماحول امید کتھائیں وی اس اندر جہان نہ ملیا۔ او جیہڑا بوجھ دماغ توں لاہ دیوے کوئی نکتہ دان نہ ملیا۔ کیڈے تلخ مزاج ماحول دے وچ ربا انج دا روح بھیجیوئی چا۔ او جیندی قسمت وچ، جیندی فطرت وچ احساس دا جذبہ اکا کٹ کٹ کے بھریوئی چا۔ اوقات توں ودھ جذبات بخش کے محرومیاں نال لدیوئی چا۔ تیڈے وت وی شکر ادا کر باندھے، جے پچھے خیر امید توں کوئی چا۔ سد سنیا قسمت ساڈی زندگی چوں، کر ہر تکلیف نوں وکھ دے۔ تھیوے وسدیاں اندر شمار اساڈا، انج کایا پلٹ کے رکھ دے۔ او قسامِ ازل دا واسطہ ہئی، من ہاڑے وسدی اکھ دے۔ سدھراں نوں بخت سولڑے لا کے، ککھوں کر امید نوں لکھ۔